الساعه وفي كل ساعه من ساعه الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقه طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وأجل فرج آل محمد اللهم صل على محمد وآل محمد. یہ تھوڑی دور والی آواز کھولو نا میک دی دور والی آواز یہ ساری سیٹنگ تھی ویسی دور دور والی آواز نہیں نہیں صلوات تلاوت فرماؤ عظیم خاندان تے بلند صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بلند تر صلوات دعائے مالک جملہ مومنین و مومنات دی عبادت قبول فرمائے اللہ بھائیاں دا اے پرخلوص اہتمام قبول فرمائے کائنات اللہ بانیان دے جو مرحومین ان حاضرین دے جو مرحومین ان اللہ درجات بلند فرمائے مالک چاچے انہیں کو شفا کاملہ عاجلہ عطا فرمائے مالک سارے مومنین مومنات نو اسے سال کربلا او شام دا زوار بناوے کہیں جھولی چ پتر نہیں تا اللہ پتر عطا فرمائے اللہ اس بارگاہ نو تا ظہور قائم آباد فرمائے انہاں دعاواں دی قبولیت واسطے صلوات تلاوت فرماؤ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی لا الہ الا هو المالک الحق المبین والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین صلوات واخیه و وزیره و خلیفته و ابن و امه امیر المومنین اچی صلوات اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم زینو مجاول سکم بے ذکر علی ابن ابی طالب صلوات دوستان محترم اکثر مجلسان دی ابتدا میرے استاد مرید عباس مرحوم دے درجات بلندوں لنگا سائیں او انہاں شعراں تو کرنا چاہنے ہیں کرنے ہیں او کیڑے شعر ان جہن دی نخلے زندگانی دے سمر حسن و حسین بسم اللہ جہن دی نخلے زندگانی دے سمر حسن و حسین جہن دی جرعت دے گواہن خیبر و بدر و حنائن شیر ببر جنگا حدا تے مسجد و ممبر دا زین جہن دی انگلی دا اشارہ ہے مدار مشرقائن جیرا کھنڈرے تاں دو عالم دیا حدا تاں چھاون ہے اور جیرا سمتے تاں فقط نکتے دے اندر آون ہے ملکے آنری اے غذا نان جمی جیندی سخاوت حل عطا جیندہ بستر مارا ذات اللہ طہارت انما
کشتی ارض و سما دا نیک نیت نا خدا کم جیندا مشکل کشائی نا جیندا مشکل کشا جیندے گھر دی خاک رو بھی فاطمہ زہرا کرے بھلا اے جائیں سردار دی تعریف کوئی کیا کرے زمانہ من ونجے تاں بھی علی علی کائنات نہ منے تاں بھی علی علی میں کل آواز کھلا رکھ سکتا بس صحیح راسی نظام بیس نہ کھول میں ایک دا دور والا آواز کھول دور والا دور والا مہربانی لادے لادے آخڑو نہ پوے ساؤنڈ چنگا ہے چنگا چلا مالک رنگ لاوی بچہ نال وسدے رہو قبلہ امام او ہوندا ہے جکو اللہ بناوے استاد ہونی آدھے ہوندے ہیں او امام نہیں ہوندا جکو بندے بناویں روٹی پانی کھا کے چاشا پی کے حکا سوٹا پی کے نمائش لے دے رہے تے بہ کے اتھائی امام چا بڑھاؤں او جکو بندے بناویں پیش نماز بندا ہے جکو اللہ بناوے امام بندا ہے اسطا علی دا دامن پکڑے جو علی نو اللہ امام بنایا ہے اور سرکار امیر المومنین لنگر آسمان و زمین سرکار فرمیندن نصرت الانبیاء سرن و نصرت محمدن جہرا میں علی نے ہر نبی دی نصرت کی تیئے فرق اتنا ہے پہلے نبیان دی حجاب آخری نبی دی ظاہر ہو کے جدہ جتھا حسنین دے نانے تے مشکل وقت آیا میں علی مدد کی تیئے کہ میدان جنگی ضرورت ہوئی میں علی مدد کی تھی ہجرت علی رات میرے سردار کو خطرہ آئی میں علی سکون دی نیندری موت والے بستر تے کی تھی کائنات دے ماں فرمیندے اللہ دے نبی جتھے سڈے میں علی انہاں دی مدد ون کی تھی ایویں دو منٹاں دی گل سن کے سوتے وقت میں قصیدے سناواں سارا تو زیادہ عرصہ جنگ رہی ہے خیبر دی اوے بڑی بڑی جنگ ہیں اے جنگ زیادہ عرصہ 40 دی مسلسل فوج لڑ دی رہی 39 دی لڑی ہے ساری فوج 40ویں دی لڑے ہک علی حیدری آؤ تو کو میں وہ ذاکری سنا ہوا جڑی بزرگ ذاکر کرے دے آئے آج کل دی ذاکری تا بڑی سوکھی ہے اٹھو نور بیان دے بعد ہی قصیدہ پڑھو نوی طرز دا جہن دے ہوتے زور ہی نہ لگے ان دے بعد ہی بند پڑھو کم بن گیا ٹھیک ہے نہیں تا ہی کہ مصرا نوہ دا چا پڑھو یا علی حسین دی نالائن دا صدقہ رزق وسیع مل گیا میں تو کو وہ ذاکری سنا ہوا جڑی سارے بزرگ کرے دے آئے نمائش لے 39واں ڈی جے ویلے لتھے نمائش لے اللہ دے نبی دعا دے ہاتھ اٹھائیں پالنے والا تو اللہ میری مدد کر اے ذات آدیے تو اللہ مدد کر او ذات آدیے نا دے علی ان علی کو سڈ ہاں ہاں حیدری مہربانی مہربانی جوانیاں مانے یا علی یا علی علی کو ساتھ کیڑا علی مظہر العجائبی جیرا میں اللہ دے ہر عجائبات دا مظہر نبی نے کیتے مدینے دے منہ اللہ دے نبی نے دعا دے ہاتھ چائن تے پڑھیے نا دے علی جی میرے استاد مرید عباس لنگا جملے پڑھ دیا درجات بلند میں نے تو کو اوے سناوا مدینے تو منہ کر کے دعا دے ہاتھ چا کے فرمائے نے یا زیغم المحیمن یا ناصر النبی یا دافع النوائب یا قوت القوی یا فارق القطائب یا قاتل الغوی یا مصدر الغرائب یا عالم الخفی یا کاہل العدو یا والی الولی یا مظہر العجائب یا مرتضی علی حیدری کمال بھائی کمال مہربانی
دعا دے قبلہ نادی علی دے آخری فکرے ختم ہوئے حسنا ہندہ بابا شرافت کعبہ زرغہ میں وحدت فرمائندن کمبر جی آقا جلدی وہیں دروازہ سیدہ تے ذوالفقار لیا میرا رہوار سنوار کے گھیمنا مولا کین ویندے ہو سرکار فرمائندن خیبر میرے سردار نو کافر پریشان پہ کریندن انہاں کو ون کے دسینا جو میرا نا علی ہے جناب کمبر ٹرے یہ دروازہ سیدہ اجا در تک پہنچا نہیں دس تک دیتی نہیں دئی دروازہ کھولے خالی ہاتھ بہر نہیں آئی تلوار چا کے آئیے مہربانی مہربانی کمبر آدھے دئی تک کی میں پتہ میں تلوار گھنانا آیا آج یہ کافی عرصہ ہو گیا لجپال آدھے گھاری چ جیدہ علی دی جنگ تے تیاری ہوئے تلوار بے قرار ہوں دیئے مہربانی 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 حیدری مہربانی یہ تلوار چاہی رہوار سنواریا مولا یہ تلوار ہی حاضر یہ گھوڑا ہی حاضر صحیح فرمان رکاب پکڑ کمبر رکاب پکڑی علی سوار ہوئے فرمان کمبر لال چل رہی آدھے یا علی مہربانی فرمے سو نال گھنوے سو سننے ہیں بڑا مضبوط قلعہ خیبر او قلعہ ہی دے گھنسوں جناب دا ہی گھامل آئی دے گھنسوں بسم اللہ حیدری صحیح فرمائندن آ میرے نال سوار تھی مولا تے میں اپنا گھوڑا نہ گھنوانا میرے بادشاہ فرمائندن کمبر میں کو اپنی امامت دی قسم جائے رنگیچ اج میں علی دا گھوڑے خیبر ونیلے کہیں میں گھوڑے دا کام ہی نہیں حیدری بسم اللہ کمبر کو نال بلایا اے ایمیں گھوڑے جا واگا ہلایا فرمین رہوار جی سردار جڑنا دا میں علی تیرے ہوتے سوار ہوما لگا کدا چابک مارا ہے نہیں آلی لگا ہم دی سختی نہیں آلی رکاب دی ٹھوکر نہیں آلی بادشاہ فرمائندن ہو سکتا ہے سارے کام علی آج کرے گھوڑا دے مولا میرا جرم کائنات دے ماں فرمائندن اے دل دلا جلدی پہنچا میں کو خدمت یاسین وچ جے نہ پوچھے سے میں نہ چڑ سا ولکڑا تری زین وچ آدھے مولا جی نے میری زین تے بیٹھو میرے واگہ چھوڑو وعدہ پیا کرنا او چال چل کے آج میں خیبر چھو ایسا تو سنجھے امام دعا نہ کی تھی تا اللہ میں کو علی دی سواری بنایا کیوں ہے درجات بلانا میں استاد ہونی باہر پڑھ رہے ہیں آج محول مجلس دا ٹھیک مل گئے روحانیہ تھے مجلس پاکی تو میں انہوں دا پڑھا ہویا باہر سنا ماں او فرمینے ہونے دل دل تے ہسوار تھیا او مرد بہادر غازی کمبر نال روانہ ہویا صفدر پاک نمازی ختم قرآن کریں دا آوے او سلطان حجازی سر سر چال گھٹائی دیکھ کے دل دل دی پروازی گردش تو گردون فلک کو بھل گئی ہیلا سازی ملک دعائی منگن شالا پامے سر فرازی اے ناصر دین مبین دا اے منظور تھیوی جاں بازی حیدری مہربانی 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 تھوڑا جی ہم مہربانی کریں یار تھوڑی جی ساؤنڈ بھی دور الاواز دور الاواز میں تو فرمین او ذل جلال کمال بھرے کیا پاک وجود حیدر ویت مرد مجرب غازی رازی مرضی رب اکبر ویت بندہ جیندہ بیٹھے ساہ بیٹھا گھندے اندھے مرشد شان دائدہ والا شیر پڑھا گنگائے تبولن واسطے زبان ملے میری حقی دعا فرمے سو اون ذل جلال کمال بھرے کیا پاک وجود ہے درویت مرد مجرب غازی رازی مرضی رب اکبر ویت دل دلتے ہسوار تھیا امداد نبی سرور ویت گھوڑا ناز کریں دا آوے تھی مامور امر ویت تازی دے پرواز کو نو ہی گردے دور دہر ویت کمبر آدھے کل دنیا گئی یکدم گزر نظر ویت اتنی دیر معلوم تھے یہ ای دور دراز سفر ویت پچھلے صبح مدینے آہل اگلے گل خیبر ویت حیدری مہربانی بابا بچے جیونے بابا بچے جیونے
انو علی آندے پین انو پیغمبر نے فرمایا چیرا بندہ میں کو علی دی آمد دی پہلے اطلاع دے سی رسید جنت دے سا سارے کھڑے دے دن مدینے دے راہ دو 400 سال دا بڑھلا صحابی اور نیت دی گل اے ہائی اوپرا تے ہی نہ اپنی اہل بیت ہی تو چا سدائے ونجائے مدائن اللہ کی نے زیارات تے ونجائے نا سالات نال مکائے مدائن دی زواری کھلی ہوئی ہے میں ان ہفتہ ہو کے واپس آیا جناب سلمان دے دربار چ ویسو نا 4 زیارتیں ایک حرم وچ جناب حذیفہ یمانی جناب طاہر بن امام محمد باقر علیہ السلام جناب عبداللہ بن جابر بن عبداللہ تے جناب سلمان فارسی حرم جوان کھڑو نا جیڑی دیوار تے دیکھو لکھو ہے سلمان منا اہل البیت ای پاسے دیکھو لکھا ہے سلمان منا اہل البیت پیچھے دیکھو لکھا ہے سلمان منا اہل البیت گل نیت دیے نیت ٹھیک ہوئے تا اوپرے کو اپنا چبلین ہے حیدری 400 سال دا بڑھلا ہے سارے کھڑے دے دل مدینے دے راہ دو بڑھلا کھڑا دے دے آسمان دو او ہک بے دا منڈا ہلا کے آدن شودا بڑھلا تھی گئے علی انو آمنے او مدینہ انتہے آسمان دو کھڑا دے دے ایویں جلالی چاہ کے کمر سیدھی کر کے دے اپنے دماغ دا علاج کر پہلوانی خدا دے تے آسی خدا ہی رستے نال حیدری جانی دا گھوڑا ہواش نظر آئے جیڑی کمر ضعیفی دی وجہ تو نون آئی محبت علی چ الف تھئیے جیڑا ٹردا اوکھا ودائی دوڑ پہ نبی دو مبارک یا رسول اللہ خیر مبارک دیو رسید جنت او تو اللہ بھرا علی او سامنے علی گھوڑے تو لاندھا پہ پیغمبر ٹور پہ حکری تھی یا علی نہیں لانا میں کو آمان لیوائے میں تو لے گھوڑے دی رکا پکڑے سا یا رسول اللہ تو سا سردار میں نوکر تو سا رکا پکڑے سو کائنات دے نبی فرمیندے میں انہاں کو دسنا چاہنا انہاں کو پتہ لگے کتنی عزت اللہ جوان منگائے جن جے رکاب نبی خود ودا پکڑے دا سبحان اللہ بھٹی صاحب ہونی پڑھ دیں درجات بلند ہونے سرکار فرمیندے او یا علی کھانا کھاؤ پانی پیو صحیح کڈو ہاتھ بن کے امام مدن یا رسول اللہ صحیح جو کڈا میں کوئی پیدا لایا علی سایا اون ویلے کر دے جے ویلے میدان ہی صفایا ہو وینیں اجازت دیو تا پہلے میدان دا چکر لئی ہوں تے وقت صحیح آ کر سوں چار شیر آخری سناواں کمبر جیا کا نال ول جناب کمبر نال ٹرے اگے امام پیچھے غلام بھرا دی تیاری مکمل کرائی ایک قلعہ خیبر باروں خندق علی دا گھوڑا مانتے آئے کمبلا دے مولا سفر ہی وڈا کیتا سے یہ کوئی جنگو تھی نہیں یہ دی گہری خندق کے ایندے پار اسا کیویں ویسوں مولا کینوں پھروں مت کوئی پول ہوئے ہائے کیسے دلچسپ جملے ہیں بزرگاں دے امام فرمیندے کمبر جڑے خندقا بنے دے نو پلاں بنے دے مولا تے اندے پار ویسو کیویں امام فرمیندے میں کو سنال جائیں اللہ نے سکو منٹا سیکنڈ مدینے جو خیبر پہنچائے اللہ ہی خندق دے پار نہیں پہنچا سکدا او فرمیندے قریب خیبر دے کوٹ دے جا او شاہ دل دل سوار آیا قلعے دے چوگرد آہی خندق تے منت ید کردگار آیا حلائی جان واگ مرتضی نے تا گھوڑا خندق تو پار آیا ملک پکارن فلک تے اوہ اوہ علی شاہ ذوالفقار آیا حیدری آخری ایک لفظ کہاں خندق دے پار ایک پتھر دا ٹکڑا ہے اودے چ میرے امام نے اسلام دا علم لہایا نال علی گھوڑے کو بدے علی واسطے پتھر چ علم لہاونا کوئی مشکل ہے یار نیشا پور ونجو این علی دے اٹھویں لال ساڈے اٹھویں امام دے قدم پتھر چ لگے پئے اج دی شان موجود ہے
علی واسطے کیڑا مشکل ہے؟ پتھر وچ پڑھ بسم اللہ علم اسلام دا پتھر وچ لہایا، بن رہوار کشیر غزل فرکوٹ دے کولوں آیا، مرد مجرب کوٹ تمامی زیر نظر فرمایا، وچ خدمت سرکار دے آکے کمبر عرض سنایا، فتح قریب نصیب ہوئی اے ابو طالب دا جایا، ماشاء اللہ گڑھ خیبر کو پٹڑی اللہ وسایا، بہت بڑا نالا حیدری، ایک سلوات تلاوت فرما اوچی آواز لال، تھوڑی جی سیٹنگ سوزی والے میک دی کریں ویرون مالک رنگ لاوی، اج ساؤنڈ دی سمجھ نہیں آتی سیٹنگ ہی نہیں، بھی کوشش میں کریں رکھنا بھی سمجھا سمجھا کے پڑھا، باتی کہیں کہیں گل دی میں کو آپ کوئی سمجھ نہیں آتی، تو ہاں کو اللہ کرے سی سمجھ آتی رہا سی، ہاں ایسی انشاءاللہ مولا زندگی دے مالک رنگ لاوے، اصل جناب بند ماحول ہے نا، یہ تھوڑی جی سیٹنگ فرق ہے دبا دی، مالک مہربانی کرے سی حیدری فرمانے آئل کرو اہلی اہلی تسا جے بیٹھے ہو موالی، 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 کرو اہلی اہلی تسا پے کو نہ بھول ہوتا پتر حلالی، کرو ابن زیاد دا دربار، اس دربار علی دی محبت دا پروانہ ہے جناب مختار، ہتھے ہتھ کڑیاں گل تو پیرے بیڑیاں، علی دا موالی دشمن دے دربالی جناب مختار چپ کر کے کھڑ گئے، وہاں کے جی میں آیا میں سلام چاہ کے آتے جہاں قیدہ رہا کر دے، وہاں جناب مختار فرمندن جی زبان علی علی کرے ہر کہے کو سلام نہیں آدی، اس آکے میں حاکم میرے کل فاؤ میں تنو قتل کرا دے سا، جناب مختار فرمینن سارے زمانے دا نظام بدل سکدا ہے میرے پیر علی دا فرمان نہیں بدل سکدا، اس آخیو کیویں؟ جناب مختار فرمینن میرا چھوٹا سا نہیں میں گلی نال پہ وینا نالو میرے بادشاہ علی دا گزر ہویا، سرکار مینوں چایا ہاں نہ لایا پیشانی چمی، میرے پاس لکھنے یار اللہ مہربانی کرے، ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے، آ ویرون آ ویرون آ ویرون، ٹھیک ہے بسم اللہ زندگی ہوں میرے پاس لکھ سو، جناب مختار فرمائے میں نہیں مر سکتا، میں کو علی فرمایا 383,000 دشمن نے میرے پتر دا مرے سے وقت دے تے موت آسی اجا تا ہک ہی نہیں مارا، بسم اللہ حیدری، اس کے میری فوج میری حکومت جناب مختار فرمینن بز دل فوج تمہیں نہ دردہ پانچ تندہ حبدار نہیں مردہ، سک ہے سارا میرا درنا بزول ہے، سک ہے سارا میرا درنا بزول ہے، یارا چندنا لے آئے زہر بطول ہے، یارا چندنا کا
کمال مہربانی بھائی، کمال مہربانی. حکمہ جوان دا حال ہی دیتی آوا تے وقت میں صاحب شروع کرا، کیونکہ حکم ہے میں صاحب زیادہ پڑھو. جناب میسام وہ جن کی دکان تے کھجورا علی ون وچیندا اے نیت کیوں دے دینا بھائی؟ انہاں کے علی علی کرنا چھوڑ، میسام دے نہ چھوڑا تول. انہاں کے سامنے وہ کھجور دا درخت ڈٹھائی اتنی تک سولی تے لٹکے سوں. جناب میسام فرمائیں نے تہاڈے واسطے سولی ہے، میرے واسطے معراج ہے. ویرون باہر دکھا آدھا لے تو والے واسطے پکھے چلتے پن چل گئے تو ودا چنگی ڈیمنی میں. چلو خیر ہے، چلو جانا کو کوشش تو کر لے. اللہم صلی علی محمد و آل محمد. بسم اللہ اللہ اکبر. بس ٹھیک ہے بھائی، اللہ اکبر یا رسول اللہ، یا رسول اللہ. میسام دے جے علی علی نچ کرنا نہ چھوڑا تا ول، انہاں کے سولی تے لٹکے سو. میسام فرمیندے نے وقت سولی نہیں معراج ہے. مشکلا کے ادے اون کو کیویں بھلنا جڑا دین تے ایمان ہے، اون کو کیویں بھلنا جڑا دین تے ایمان ہے. وار جند جان ہے کل قربان لکھا، وار جند جان ہے اصلی سونا پیا چڑھتا کٹالی کرو علی علی تجھا مل کے حیدری. میں سارا نی قصیدے پڑھ دلاواں بہو وڈا غریب ای حسین جوانی مانے ایڈا وڈا غریب ہے جکو ہر کے مارے کربلا دے میدان وچ کوئی او ہاتھ نہیں جے حسین کو نہیں مارا. میں کو بزرگ علی زاکری دا حکم ہوئے آؤ تو کو جملے سناواں. ہے دو جگتے سردار حسین مسافر دی، ہے دو جگتے سردار حسین مسافر دی، ہے دو جگتے سردار حسین مسافر دی، کتی امت نے دل آزار حسین مسافر دی، کتی امت نے دل آزار مسافر دی. او میں دسیاں نہ مڑلا دا غریبا نہ مسافرا کدا تا وسدا ہی ہاں جوانی مانے ہے قبول ہوئی جدا وسدا ہاں کیویں وسدا ہاں اک وال جدا رودیا میری رے اک وال جدا رودیا نن کری نشے میتی ردلے رت زخے مچوائے ودخا کتے بے کیوں امت نے عزت بھی ساری مسافر دی. او جوانی ہوئی پوچھو ہاں ایڈا وسدا کدا غریب بنیا ہے آ میں دسنا اے شہر ذرا تو کھول دسا اے شہر ذرا تو کھول دسا کی ظلم تھیا وچ کر وبلا یا وقت کیا پیو دے دریا گئی صف بچڑا دی ماری حسین مسافر دی. سارا نیند تھکا ہویا حسین ڈیر ساریاں لاشاں کھلیاں چائیں غریب
लाशा चाचा मुख गया हुसैन दी पियाई ढलदा हूं देखो दी ढल गए तकरीबन इो टाइम आई एक डेढ़ दा उलमा लिख दिन टाइम आई जै वेले अली अकबर दा बाबा भेण को मिलन आए कनातां दे बाहर आए जख्मी पेशानी कनात दे नाल लई इवें रोंदा बैठे हुसैन आओ तो को मजीद पुराने रंग च खिल वंजा रोंदा बैठे ते आदा बैठे करण सलाम अखीरी आया मेरे हराम ते भैणी धिया ओ तो दसन आया मैं कोई नहीं वलना क्यों जो माओ तो दो वेंदा सला जवानी माने जी बाबा जी बाबा जी बाबा अगे आला सगिया पुत्र लिया मैं लाशा चंदा नारिया जी जवानी माने करण सलाम अखीरी आया मेरे हराम ते भैणी धी ओ तुहाको दसन आया मैं कोई नहीं वलना क्यों जो माओ तो दो वेंदा डेरा दिए लाजा पहले तावेया अगे आला सगिया पुतला निया मैं लाशा चेदा आरिया होन जी देदा जख्मी है तो मैं पट्टियां बना हाफे साहब होनी बंद पढ़ते होंगे मजरू तस्वीर इमामत दी जदा अंदर खैया मदया कमजोर कमर मगमोम नजरे ओ आवे शकल गरी मेरी शैल फरमाया थक पिया हो से एक लहजा कढ़ गिने शाही ओ पीछे नाली अरा मदे सजदा दे ओ मेहमान मुसाफिर है कबूलों ने खैमे आए भेण सदा जवानी माने भिरा अंदर आए भेण भिरा दा बड़ा अजीम रिश्ता है भेणी वाले भिरा बैठे हो भिरा वाले मेरा भेणा बैठी हैं भेण भिरा दा बड़ा अजीम रिश्ता है भिरा दे गल च मां पा के आदि है किन वहना है सैयदा दे उन्हें वहना जिन मेरा अकबर गए भेण इशारा समझे जो माओ दी तला दे मनाए फिरा दे गल च मां पा के दाड़ी चुमके आ दिए सामने सकिया भेड़ी दे नहीं मरण दना नाम चली जी चाचा जी चाचा सारे रिश्ते ओ सह दे ओ नहीं सहदा दिल भे सामने सकिया भेड़ी दे नहीं मरण दना नाम चली ओ बिया सारे रिश्ते ओ सहने दे ओ नहीं सहदा दिल भे भेड़ी
دو بنتوں ہور پرانے رنگ ہی سناوا بھیڑا دیے ہوں کن ویسے سیدا دے جن تے اکبر گئے بیبیا دیے انہیں میں نے توت گھوڑا اتھائی خیمے گھنا اتھائی سوار تھی دشمن زمانہ ہی چڑھا وڑا لکوئی نہیں میں آپ سوار کرے سا زمیندار لوگ بیٹھے ہو گھوڑا تے چڑھن لاہن والے کوئی سردار گھوڑے تے سوار ہوئے نا کوئی نوکر یا پوتر بھرا گھوڑے دی کوچ پکڑے نہ سردار سوار ہوں اے او سردار ہے جن دے گھوڑے دیا رکابا عباس پکڑے نا اوکھا ویلا آوے حسین تے ہیک ہیک سجن دا نا چا چا وین کرے نا کن گئے او علی اکبر کن گئے او عباس کن گئے امیر قاسم میں گھوڑے تے کلا پیا چڑھنا واہ واہ بسم اللہ جوانی مانے جدا کوئی نظر نہیں آیا وات امام نے کیا کیتا ہے اپنے ہتھیں زل جناتے لگا ہے زین تھاون کوئی جو ویلا یاد آئے یارو بے وس لگ گئے ساون کر یاد عباس تے اکبر کو لگ کوج واگوں کر لاون روح مجروح بے کس سیدا لگے ہر پاسے تڑپاون بھین ڈٹھی ہے بھرا دی مجبوری وال تا پہلے تے کھلے ہویا ہے مری سائن دوجے پاسے آئی اے ایویں کوچ وچ ہتھ پاتا ہے غریب زین تے آئے ایویں ڈٹھا لینا زمین دو تا بھین کوچ پکڑی کھڑی آئی اے دا رن ہے حسین چاچا جی بھرا دیاں ہنجو ڈھانیاں ان بھین دے پھرکے تے حسین دیا ہنجو نال مری سائن دا برکا پسدا رہے ایویں میں دے امام دیا ہنجو جو بھین دے برکے تے آئے نا تے بی بی میں ڈٹھا ہے تا بھرا روندا بیٹھا ہے بی بی آدھی بھینی دے سامنے بھرا رو وین تا بھینی تا مر وین دیاں ہر منزل تے تسلیاں دیندا ہے ہن رو کے پیا ٹردا ہے بھین کو فرمین دے سچ پوچھے تہاڈے دکھاں کو کھڑے رونا کیڑا دکھ روندا ہے رو کے فرمین دے نا اج تائیں وی چڑھایا ہے میں کو گھوڑے تے تو کو اٹھتے کا او نہ چلیسی جی بابا اج تائیں وی چڑھا میں کو گھوڑے تے تو کو اٹھتے کا او نہ چلیسی جیویں آج نبھ گئی ہے تصاویروں ایویں کل بھی لگ نبھ جے خیر ہوئی تیرے آباد دا پتا پھپھے یا تے منے تالے سی آئے او جے ہاتھ نہ رجھے ظلم دا تیر حسین کو لگے کیڑا بھرا یاد آیا ہے